منکر صحابہ دے ریجیکٹ ہو سے پیار مصطفیٰ نو نا ایکسپٹ ہو سے منکر صحابہ دے ریجیکٹ ہو سے پیار مصطفیٰ نو نا ایکسپٹ ہو سے کیتا اصحابہ نال جس نے پیار بیڑے ہو سے انہاں دے پارے کیتا اصحابہ نال جس نے پیار بیڑے ہو سے انہاں دے پارے مصطفیٰ دے یاراں دے جو یار بن گئے مصطفیٰ دے یاراں دے جو یار بن گئے مصطفیٰ دے یاراں دے جو یار بن گئے جنت چ داخل ڈائریکٹ ہو سن منکر صحابہ دے ریجیکٹ ہو سن صدیق عمر دا بن جا غلام جنہ کول ملنے کوثر دے جام صدیق عمر دا بن جا غلام جنہ کول ملنے کوثر دے جام پڑھ لے پلک ملی والدے وزیراں دا پڑھ لے کم پڑھ لے پلک ملی والدے وزیراں دا کیتیا کہوز تے سلیکٹ ہو سن منکر صحابہ دے ریجیکٹ ہو سن کیوں ودا کر دیں کیوں ودا کر دیں او نادش کہتا آیا جندی شان ویچ قرآن دیا ایتا کیوں ودا کر دیں او نادش کہتا آیا جندی شان ویچ قرآن دیا ایتا شکوے کیت جائے نبی دے جانی سارا دے شکوے کیت جائے نبی دے جانی سارا دے اللہ دی عدالت جھ ارسٹ ہو سن منکر صحابہ دے ریجیکٹ ہو سن داخلے اویونہ دے ایکسپٹ ہو سن دین نو پوچھا گئے جڑے ساری کائنات چ دین نو پوچھا گئے جڑے ساری کائنات چ ہوگے قربان سارے سیدی گھر باد دے رضی اللہ عنہم والے تاج پا گئے رضی اللہ عنہم والے تاج پا گئے اے کل خدا دے چیف گیسٹ ہو سر منکر صحابہ دے ایکسپٹ ہو سر منکر صحابہ دے ریجیکٹ ہو سر پیار مصطفیٰ نو نا ایکسپٹ ہو سر